ٹر جانا گھر دے پیارے نے بیڑا پھپیا پھبایا رہ جانا ٹر جانا گھر دے پیارے نے بیڑا پھپیا پھبایا رہ جانا وہ تیرے دیاں پتراں رول جانا یاراں بل دیاں بل جانا اڈ جانا پنچھی تیرے نے اڈ جانا پنچھی تیرے نے بوہا کھلیا کھلایا رہ جانا ہو جدوں یار محفل سجاون گے ہو جدوں یار محفل سجاون گے تیری یاد چ آنسو بہاون گے اوے گلاں یاد تیریاں آون گیاں نقشہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد صلی اللہ علیہ وسلم وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد صلی اللہ علیہ وسلم وعلى آل محمد كما
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون. صدق اللہ العظیم. منہ دیکھ لیا آئینے میں کہ منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں. جی ایسا لگایا جی ایسا لگایا جینے میں کہ مرنے کو مسلمان بھول گئے. اوروں کو جگانا اوروں کو جگانا یاد رکھا خود ہوش میں آنا بھول گئے. ہر قسم دی حمد و ثنا تو بعد کبریائی بڑائی اللہ جل شانہ دی ذات واسطے. اور جڑا میرا اللہ ساری کائنات دا خالق مالک داتا لجپال غوث آدم بگڑیاں بنان والا بگڑے کم سنوارن والا علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان اللہ علی کل شیء قدیر وہو العزیز الغفور وہو العزیز الحکیم. اور کل قیامت والے دن اس کلائے اللہ دی ہی بادشاہی شہنشاہی حکمرانی اور سلطانی ہوئے گی. میں دعا گو ہاں کہ اللہ پاک مینو حق سچ بیان کر کے عدت عمل کرن دی توفیق عطا فرمائے. اللہ والو
خطبہ جمعہ دے اندر میں جس آیت مبارکہ نو تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے، اس آیت مبارکہ دے اندر اللہ رب العزت نے انسان دی حقیقت بدلا دیتی ہے، انسان دی حقیقی دنیا دس دیتی ہے، اور انسان دا آئینہ دکھا دیتا ہے، انسان دی پہچان کروا دیتی ہے کہ اے انسان جس دنیا دے پیچھے تو لگ کے اپنے رب نو بھول گئے ہیں، او دنیا دی اوقات مچھر دے پر جنے بھی نہیں۔ اس واسطے آؤ اللہ پاک دا قرآن پڑھیے تے دل دیاں بنجر زمینہ آباد تے شاداب کر کے لے جایا جے۔ آوازوں دیئے اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ پہلی مبارکہ آیت مبارکہ نتواں سپارہ سورۃ الملک دی پہلی آیات، اس آیت مبارکہ دے اندر اللہ رب العزت نے عقیدے دی گل کیتی ہے، توحید دی گل کیتی ہے کہ بگڑیاں بنان والا کون ہے؟ میرا اللہ۔ بگڑے کم سوارن والا کون ہے؟ میرا اللہ۔ مشکلاں نو ٹالن والا کون ہے؟ میرا اللہ۔ ہر کم بنان والا میرا اللہ ہے، زمین و آسمان بنان والا میرا اللہ ہے، دنیا تے آسمان زمین تے آسمان دا نظام چلان والا ہے تے میرا اللہ۔ دوسرے آیت مبارکہ دے اندر فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ الذی خلق الموت، پہلے موت دا ذکر کیتا، پھر زندگی دا ذکر کیتا، والحیات یعنی کہ اللہ پاک نے پہلے موت نو پیدا کیتا ہے پھر زندگی نو پیدا کیتا ہے۔ کیوں؟ اگے فرمایا لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ تیرا دنیا تے آن دا مقصد جڑا ہے عبادت کرنا اللہ رب العزت دی، اللہ تے او دے رسول دیاں گلاں مننا۔ تو دنیا تے آویں تے اپنے اللہ پاک نو راضی کر کے جاویں۔ تیرا تے میرا دنیا تے آن دا مقصد جڑا ہے او بھی اللہ رب العزت نے قرآن اندر دس دتا ہے۔ فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون۔ فرمایا میں جنات تے انساناں نو پیدا کیتا مگر اپنی عبادت واسطے، میں جنات تے انساناں نو پیدا کیتا صرف اپنی عبادت واسطے۔ اگے تیسرا چوتھا مقام قرآن پاک اندر فرمایا ہے کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔ فرمایا ہر جاندار نے موت دا ذائقہ چکھنا ہے۔ جڑا انسان اس دنیا تے آ گیا ہے انہوں موت دا پیالہ پینا ہی پے گا۔ ہر انسان نو دنیا فانی تو رخصت ہونا ہی پے گا، اپنے حقیقی اللہ نال ملنا ہی پے گا۔ کہ فرمایا کل من علیہا فان
وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اے دنیا دے اندر کوئی چیز بھی باقی نہیں رہے گی، کوٹھیاں بنگلے پہاڑ ہر چیز فنا ہو جائے گی، انسان جانور پرندے ہر چیز ختم ہو جائے گی، باقی رہن والی ذات تے صرف میرے اللہ پاک دی ذات ہے۔ فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اے پیرا دنیا دھوکھے دا سمانی، اے دنیا تے فراڈی، اے دنیا تے دھوکھے دا سمانی، اے دنیا پیچھے لگ کے اپنے رب نو بھول گئے ہیں۔ جڑا بھی انسان دنیا تے آیا ہے انہیں مرنا ہی مرنا ہے تے قبر اندر جانا ہی جانا ہے۔ ویرا یاد رکھی قبر ایسا مرحلہ ہی جانا ہے تے اوتھے کلیاں ہی جانا ہے، کوئی بھی نال نہیں جائے گا۔ نبی پاک دی ایک اور حدیث یاد آ گئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی دا جنازہ پڑھایا ہے تے جنازہ پڑھا کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم قبر دے قریبی کنارے تے بیٹھ گئے نے تے زاروں کی تار رون لگ پے، ہجے تدفین جاری ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم کہن لگے صحابیو اپنی قبر نو صاف کر لو، اپنی قبر دی فکر کر لو، صحابیو اس مشکل گاٹی دی فکر کر لو تے میرے آقا نالے روئی جا رہے نے تے صحابی بیان کر دے نے آقا پاک اتنا روئے نے کہ زمین دا قبر دا کنارہ جڑا ہے او گلا ہو گیا ہے تے آقا پاک نے فرمایا صحابیو تسی قبر دے اندر دے مرحلات ویکھ لو، تسی قبر دے اندر دے معاملات ویکھ لو، تانوں پتہ چل جائے کہ قبر دے اندر مردے نال میت نال کی ہوندا ہے۔ تسی اپنے مردے ہی دفن کرنا چھوڑ جاؤ، تانوں خسنا بھول جائے، تانوں دنیا داری بھول جائے، تسی کھانا بھول جاؤ، تاڑے کھانے ہی بے ذائقہ ہو جان۔ اگر انسان پتہ چل جائے کہ قبر اندر انسان نال کی بیتدی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اس دنیا تے جڑا بھی آگے ہے انہوں ایک نہ ایک دن موت دا پیغام آنا ہی ہے۔ اج دا نوجوان دنیا دی دلدل دے اندر پھس گیا ہے، دنیا بس دنیا دنیا، ہر ٹائم انہوں مرنا یاد ہی نہیں، انہوں مرنا بھول ہی گیا ہے۔ نانا نانا ویرا آؤ ذرا توجہ کرو، دنیا دے ہوتے بڑے بڑے انبیاء کرام آئے، ایسے ایسے انبیاء کرام آئے جنہ دی عمر 1700 سال، کئیاں انبیاء کرام دی عمر 250 سال، کئیاں دی 150 سال، کئیاں دی 100 سال، لیکن ویرا آخر ایک دن موت دا پیغام آن والا ہی، مٹی دا پتلائی تے مٹی چے جار لنائی، کادیاں کڑا کادا تکبر کادا مان ویرا، اے مٹی تو بڑے آئی تے مٹی چے جار لنائی، ویرا یاد رکھی اے تنو دفنا کے آ جانائی تے مگروں کسے نے چکر بھی نہیں پانا، مگروں کسے نے جانا بھی نہیں ہے، دعا کرن بھی نہیں جانا۔ آج جنہ یاراں پیچھے لگ کے نمازاں چھاڑنا ہے، آج جنہ یاراں پیچھے لگ کے جھوٹ مارنا ہے، آج اللہ دیاں نافرمانیاں کرنا ہے، آج اللہ دیاں بغاوتاں کرنا ہے۔ نا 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 ویرا انبیاء کرام بھی آئے تے انہاں نوں بھی مٹی نال مٹی گھونا پیا۔ موسیٰ علیہ السلام آیا نا فرشتہ انسانی شکل اندر، آگے کہن لگا موسیٰ علیہ السلام جی تاڑی روح قبض کرنا آیا، فرشتہ سی انسانی شکل اندر۔ موسیٰ علیہ السلام نے تھپڑ ماریا تے ڈیلائی کٹ چھڑیا، موسیٰ فرشتہ واپس گیا، اے اللہ جی کیسے بندے کو نو بھیج دیتا ہی، او تے مرنا ہی نہیں چاہ رہا۔ فرمایا جاؤ دوبارہ جاؤ، جا کے پیغام دے دیو موسیٰ علیہ السلام نو کہ ایک بیل دے ہوتے ہاتھ رکھن، جننے وال انہ دے ہاتھ دے تھلے آ جانگے، انہیں سال انہ دی زندگی ودا دیتی جائے گی۔ موسیٰ علیہ السلام نے فرمایا پھر موت،
فرمایا جے مرنا ہی ہے تے میں ہونی اس پیغام نو قبول کرنا ویرا اج موقعی قبر دا عذاب بڑا سخت ہے خشر دیاں گاٹیاں بڑیاں سخت نے تے قبر اندر ایسے ایسے عذاب ہونگے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ایسا سانپ ہوئے گا جیدہ قد اونٹ جڑا ہوئے گا اس سانپ ایڈا زہریلا ہوئے گا اگر وہ دنیا تے اتے ایک پھوک مار دے تے دنیا تے پوری زندگی کوئی شے ہی نہ اگے ایڈے ایڈے زہریلے سانپ ہونگے قبر اندر فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اکثرو غانم لذات الموت موت نو کسرت نال یاد کریا کرو لذتاں توڑ دین والی موت نو یاد کریا کرو اے موت لذتاں توڑ دیندی جے اے موت مان توڑ دیندی جے اے موت غرور توڑ دیندی ہے اے موت تکبر توڑ دیندی ہے اے موت نہیں ویندی کہ اس باپ نو اپنے بیٹے دیاں بڑیاں ضرورتاں نے اے موت نہیں ویندی اس ماں نو اپنی بیٹی دی بڑی ضرورت ہے اے موت نہیں ویندی اس بیٹے نو اپنے باپ دیاں بڑیاں ضرورتاں نے اے موت نہیں ویندی اس بیٹے نو اپنی ماں دی بڑی ضرورت ہے اے موت نہیں ویندی اس بیگن نو اپنے ویرے دیاں بڑیاں ضرورتاں نے اے موت نہیں ویندی اس ویرے نو اپنی بیگن دی بڑی ضرورت ہے ویرا جدوں پیغام آ گیا پھر مٹی نال مٹی گھونا ہی پے گا آج تا نوجوان دنیا دی دل دل دے اندر پھس گیا ہے پیسہ پیسہ اے دے برعکس نبی پاک صلی اللہ علیہ وسلم دعا کریا کر دے اے میرے اللہ جی مینوں دنیا دے اتے غریب ہی رکھی تے کل قیامت والے دن مینوں غریبہ چوئی اٹھائی تے دوسرا واقعہ مینوں یاد آ گیا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ آخری ویلے تے کولوں پیاری بیٹی بیٹھی ہوئی ہے تے پیاری بیٹی زاروں کی تار روئی جا رہی ہے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کہن لگے اوے کملیے کیوں روئی جانی ہے اے موت تے اٹالے اے موت تے حقیقت ہے موت دا پیغام تے آنا ہی آنا ہے آج میرے تے کل تیرے تے آج نہ سپیکراں چے میرا اعلان کل نہ سپیکراں چے تیرا اعلان اج دوسرے آندے جنازے ویکھنا کل نو تیرا بھی جنازہ پڑھا دیتا جائے گا تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی کہن لگی ہے میں رو اس وجہ تو نہیں رہی کہ میرا بابا دنیا تو جا رہے ہے میں رو تا رہی ہاں کہ خلیفہ اول دنیا تو جا رہے ہے نبی دا یار اول جا رہے ہے نبی دا یار غار جا رہے ہے تے کر دے اندر اتنے دینار بھی نہیں کہ نواں کفن لے آ کے دے دیتا جائے تے کر دے اندر کوئی ایسا کپڑا بھی نہیں جے دے نال کفن دے دیتا جائے ویرا تو دے اج دنیا دی دل دل اندر پھس کے اپنے اللہ پاک دیاں بغاوتاں کرنا رب دیاں نافرمانیاں کرنا اللہ پاک نے قرآن اندر بے شمار مقامات تے فرما دیتا ہے فرمایا انما اموالکم و اولادکم فتنہ اوے ویرا اوے نوجوانا اے دنیا فتنہ ہے اے دنیا ازمائش ہے اے دنیا تو کھائے اے دنیا فراڈے اے دنیا دی دل دل دے اندر آ کے اپنے اللہ پاک نو نہ بھول اے دنیا دی دل دل دے اندر آ کے اپنے اللہ پاک دیاں بغاوتاں نہ کریا کر اے دنیا تے عارضی ہے ویرا اے دنیا چند دن دا سامان ہے او جنت واسطے زندگی گزار او جنت دیاں نعمتاں واسطے زندگی گزار کے جا رب دے دیدار واسطے زندگی گزار کے جا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شفاعت واسطے زندگی گزار نبی پاک دے پیارے چہرے دیاں زیارتاں کرن واسطے زندگی گزار کے جا نوجوانا
ایمانداری نال دس اوے کلمہ بھی پڑھنا تے مصطفیٰ دیاں گلاں بھی نہیں ماننا اوے کلمہ بھی پڑھنا تے اللہ پاک دے خلاف بھی چلنا اوے کلمہ بھی پڑھنا تے سنت سجان لگا پھر ڈرنا اوے کلمہ بھی پڑھنا تے شلوار ٹکھنیاں تو اوپر نکھن لگیاں پھر ڈرنا نا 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 ویرا اے دوگلیاں پلیسیاں چھڑ دے بنتے ہو وفادار تو وفا کر کے دکھاؤ کہنے کی وفا کچھ اور ہے کرنے کی وفا کچھ اور ہے پوچھ لو جی اللہ پاک کو ڈر لگتا ہے جی جی میں نے بڑا ڈر لگتا ہے محبت رسول میں جان بھی قربان ہے سنت تو اپناندہ ہی نہیں یار اسی کدی سوچیا کہ اسی نام دے ہی مسلمان رہ گئے یار کوئی ایسی سنت ہوئے جہدے تے اسی عمل کیتا ہوئے پھر اے دنیا تباہی تے گھر دے اندر جانی اے دنیا جہنم دے اندر ہی جانی اللہ دے عذاب تے آٹومیٹکلی آنے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر ایک کار اندر بے نمازی ہے وہ کار دے اندر اللہ پاک دی رحمت نہیں آندی اگر ایک محلے اندر بے نمازی ہے وہ محلے اندر اللہ رب العزت دی رحمت نہیں آندی اگر ایک پنڈ دے اندر بے نمازی ہے وہ پنڈ دے اندر اللہ پاک دی رحمت نہیں آندی اور اگر ایک شہر دے اندر ایک بے نمازی ہے وہ شہر دے اندر اللہ پاک دی رحمت نہیں آندی اتھے پورا پاکستان ہی بے نمازی کران دے کار پنڈا دے پنڈ بے نمازی اللہ دی رحمت کی میں آئے حافظ جی بڑا کمانا 50,000 70,000 80,000 لاکھ حافظ جی پوری نہیں پہندی پوچھ لو نماز پڑھی ہے کدی جی پڑھ لئی دی جی ٹائم لگے تھے حافظ جی نماز پڑھ لیا کرو جی ٹائم نہیں لگتا جی نا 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 ویرا ایک کام ہوندے ہی رہنے نے کہو نماز پڑھ لا کہ گا ویکھی جائے گی جو ہوئے گی کہو قرآن پڑھ لا او حافظ جی ٹائم نہیں لگتا ذرا یار قدوں ویکھی جائے گی جدوں اعلان ہو جائے گا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها زمین پھٹ جائے گی آسمان پھٹ جائے گا قدوں ویکھی جائے گی جدوں اعلان ہو جائے گا اذا السماء انشقت واذنت لربها ووقت واذا الارض مدت یار قدوں ویکھی جائے گی جدوں اعلان ہو جائے گا اذا السماء انفطرت واذا الكواكب انتصرت یار قدوں ویکھی جائے گی جدوں تیرے خط دے اندر نامہ اعمال پکڑا دیتا جائے گا پھر اتھے تو کاش خواہشہ کرے گا یقول یا لیتنی لم اوت کتابیا ولم ادری ما حسابیا اتھے پھر خواہش کرے گا انسان ہائے کاش میں فلاں کر فلاں عمل کر لیندہ میں اللہ تے او دے رسول دیاں گلہ مان لیندہ ہائے کاش میں اللہ دیاں طاعتاں کر کے ہوندہ ہائے کاش میں اللہ تے او دے اللہ دے مصطفیٰ دی اطاعت کر کے ہوندہ ہائے کاش میں رب دیاں فرمانیاں کر کے ہوندہ ہائے کاش میں قرآن تو منہ نہ موڑدا ہائے کاش میں مصطفیٰ نال وفاداریاں کردہ یقول یا لیتنی قدمت لغیاتی دوسری آیت مبارکہ اندر فرمایا یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول بندہ دو روئے گا پچھتائے گا مگر ادھوں کچھ کام نہیں آئے گا یار بندہ گناہ کرن لگ دے سمجھ دے میں تنہا ہو گیا منو کوئی نہیں ویکھ رہا بندہ تنہائی اندر جاندہ ہے تے گناہ کرن لگ دے لیکن ویرا یاد رکھی تو زمین دے نیچے ستے گہرائیاں دے اندر چھپ کے بھی گناہ کریں گا 7 تو 8 چیزیں ایسیاں نے جڑیاں اودوں بھی تینوں ویکھ رہیاں ہوندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک انسان نے گناہ کیتا ہوئے گا 7 تو 8 گواہیاں ہون گیا انسان دے خلاف جڑا مرضی اکلے ہو کے کیتا ہوئے گا قرآن پاک دے اندر قرآن اسی پڑھیے تو سانو سمجھ آئے وہ کیڑے کیڑے عمل نے
آؤ ذرا توجہ کرو. فرمایا بسم اللہ الرحمن الرحیم. پہلی گواہی اذا زلزلت الارض زلزالہا. جڑی زمین تے اونے گناہ کیتا ہوئے گا اور زمین گواہی دے گی او دے خلاف. او زمین بھی بولے گی اللہ جی میرے اتے کھڑے ہو کے انہیں گناہ کیتا, اللہ جی میرے اتے کھڑے ہو کے انہیں تاڑیاں بغاوتہ کیتیاں. دوسرا گواہ فرمایا یومئذ یود المجرمین لو کان من المجرمین. فرمایا انسان, اللہ رب العزت انسان نو پوچھن گے تو دس میرے واسطے کی کر کے آئے ہیں. آکھے گا اللہ جی میں نمازاں پڑھدا رہا, روزے رکھدا رہا, صدقہ کردا رہا, حج عمرہ کردا رہا. جھوٹ بولے گا نا کہ شاید گل بن جائے جویں دنیا تے نانصافیاں کردا رہا, دنیا دے جھوٹ فرار ٹھگی لاندا رہا, لیکن اللہ تعالیٰ اے دی زبان نو تالا لا دین گے, پھر دے جسم دے عذاب بولن گے. ویرا ایک ایک عذاب بول کے تیرے خلاف گواہی دے گا. پہلا گناہ میں دس دیتا ہے, دوسرا گواہ او دن بھی گواہی دے گا جڑے دن انہیں گناہ کیتا ہوئے گا. یہ دن و مشہود, او دن بھی بولے گا اللہ جی ایس دن انہیں گناہ کیتا سی. تیسری گواہی قیامت والے دن اللہ زبان نو تالا لا دین گے, لیکن پھر بھی جدوں اے دے خلاف گواہی دینی ہوئے گی زبان بھی بول کے دے خلاف گواہی دے گی. چوتھا گواہ انسان دے خط پیر سارے بولن گے کہ لدخل الجنہ قال یا لیت قومی بما یعملون. چوتھی گواہی دے خلاف دے دیتی جائے گی. پنجویں گواہی فرمایا کرامن کاتبین یعلمون ما تفعلون. یار ویکھو کیسا اج دا نوجوان ہے, لکھیا ہوئے نا کہ کیمرے دی اکھ ویکھ رہی ہے تے ڈر جاندا ہے, لیکن انہوں اے نہیں پتا کرامن کاتبین یعلمون ما تفعلون. تیرے موڈیاں تے دو فرشتے اللہ پاک نے مقرر کر دیتے نے, تو جو بھی بولنا ہے وہ لکھی جا رہے نے, تو جو بھی کرنا ہے وہ لکھی جا رہے نے. فرشتے بھی گواہی دین گے اللہ جی یہ گناہ کردا رہے ہے. چھویں گواہی نامہ اعمال فرشتے رکھ رہے نے, زبان بھی گواہی دے دے گی, نامہ اعمال بھی دکھا دیتے جان گے. ستویں گواہی اللہ رب العزت خود بھی دیکھ رہے نے, اللہ رب العزت خود بھی گواہ بن گے. بندیا تو گناہ کیتا ہے من جا. میرا اج موقع ہے اپنی زندگی اندر عمل پیدا کر. اللہ تے او دے رسول دیاں گلاں من, رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت کر کے زندگی گزار. اج دا نوجوان مرنا بھول گیا ہے کہ مرنا بھی ہے کہ نہیں. کتھے مینوں واقعہ یاد آیا, امام غزالی رحمۃ اللہ علیہ ایک واقعہ نقل کر دینے اپنی کتاب اندر. آندے نے کون والا شخص آیا, آ کے کہن لگا امام صاحب مینوں ایک خواب آیا ہے, میرے خواب دی تعبیر کر دیو. فرمایا بول آن والے کی تیری خطے کی تیرا خواب ہے. فرمایا امام صاحب میں رات سو رہا سا, مینوں خواب آیا ہے میں جنگل اندر جا رہا وا, جنگل اندر اندھیرا ہے, کوئی اگے پیچھے شے کوئی نہیں. اچانک مینوں شیر دے دگاڑن دی آواز آن لگ پئی ہے, میں دوڑنا شروع کر دیتا ہے. اچانک اگے میں دوڑتا جا رہا وا, اگے مینوں ایک رسی نظر آ گئی ہے اور رسی نال میں لٹکن لگا. آگے مینوں ایک کھوہ نظر آیا ہے اور رسی نال میں لٹک کے کھوہ اندر لمک گیا وا, تے رسی نال لٹک کے میں کھوہ اندر لمک گیا وا. کھوہ اندر چھال مارن لگا وا تے کھوہ دے اندر ویکھیا تے نیچے سانپ ہے بہت بڑا, اوپر ویکھیا جڑی رسی لٹک دی پئی ہے او دے اُتے بھی دو جانور بیٹھے نے یا دو کوئی معمولی جیاں چیزاں بیٹھیاں نے جڑیاں رسی نو کٹ دیاں جا رہیاں نے, رسی نو کھائی جا رہیاں نے, یعنی کہ رسی ٹوٹ جانی سی. تے اچانک ہی اوپر شہد لگا درخت دے اوپر, درخت دے اوپر شہد
शहद लगा उतों कतरा कतरा डिगदा पिया ते मैं उन्हों खान लग पिया ते मैं उत्थे ही भुल गया मुड़ के मेरा ख्वाब खत्म हो गया। इमाम साहब ने आखिया ए आउण वालिया कुरान पाक दी ऐत दी तफसीर कर छड़ियो ओ जेड़ा शेर तेरे पीछे दगाड़ रहा है ओ मौत जेड़े तेरे पीछे दौड़ी जा रही है तू दिन ब दिन जिंदगी गुजारना है मौत दे करीब हुंदा जा रहे हैं अपने कब्र वाले इम्तिहान दे करीब हुंदा जा रहे हैं अपने हशर वाले मैदान दे हम करीब हुंदा जा रहे हैं। आजो पूछो जी आप जी कितनी उम्र गुजार लईए जी यार जी अल्हम्दुलिल्लाह 30-40 साल उम्र गुजार लईए लेकिन वीरा याद रखी जिवें एक दिन गुजर जांदा ही ओ दोबारा नहीं जे आना। कोशिश कर रात नूं जदों बिस्तर ते जावें ते सारा दिन दा सोचिया कर अज मैं अल्लाह दियां किन्नियां की बगावतां करके सौन लगा अज मैं अल्लाह दियां किन्नियां की नाफरमानियां करके सौन लगा वां। सोचिया कर कि अज सारा दिन दे अंदर मैं कोई नेकी भी कीती है कि नहीं या सारा दिन ही अल्लाह दियां नाफरमानियां करदा रहा। बुरा याद रखी रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अगर तुसी सुबह कर लो ते शाम होने दा इंतजार ना करे अजे जे शाम कर लो ते सुबह होने दा इंतजार ना करे अजे क्योंकि कोई पता नहीं किस टाइम भी मौत दा पैगाम आ सकता है किसी नू बचपन अंदर किसी नू जवानी अंदर किसी नू बुढ़ापे अंदर। ते फरमाया इमाम साहब ने ओ जेड़ा तेरे पीछे शेर दहाड़ रहा है ओ मौत जेरे पीछे तेरे पीछे दौड़ दी आ रही है दौड़ दी आ रही है जेड़ा नीचे सांप है ओ कब्र है जेड़े अंदर तेनू जाना ही पैना ओ कब्र है जेदे अंदर जान तो इनकार नहीं कर सकदा ते जेड़ी उत्ते रस्सी लटकी है ओ एक दिन ते एक रात है दो जानवर कट रहे सन एक दिन एक रात है एक दिन गुजरदा है ते एक रात गुजरदी है ते तू नहीं कब्र दे करीब हो जाना है ते जेड़ा ऊपर शहद लगा है ओदों दे तो जेड़ा कतरा गिरे है ओ दुनिया है तो दुनिया दी दलदल दे अंदर आके अल्लाह रब्बुल इज्जत नू भुला दिता है तू दुनिया अंदर आके अपने रब दियां बगावतां करनियां शुरू कर दित्तियां ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अचानक ही एक दिन सफर ते जा रहे ने सहाबा नाल ने ते अचानक ही एक बकरी दा बच्चा नजर आया मरिया होया ते आका पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया सहाबियो केड़ा सहाबी है जेड़ा इसनू एक दिनार अंदर मेरे कोलों खरीदेगा। सहाबा परेशान ताज्जुब बाद सहाबा दे मुंह ते हंसी कि आका अलैहिस्सलातु वस्सलाम पता नहीं मजाक कर रहे ने या सीरियस ए बकरी दा मरिया होया बच्चा इनू ते कोई फरी अंदर भी नहीं लेगा ए दीवाल ते कोई वेखेगा भी नहीं ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम कह रहे ने इनू कौन खरीदेगा एक दिनार अंदर। नबी पाक ने फरमाया जिस तरह इस मरे हुए बच्चे दी ताड़े सामने कोई औकात नहीं जीरो खसियत है ऐसे तरह ही अल्लाह रब्बुल इज्जत दे हाँ इस दुनिया दी कोई खसियत नहीं कोई वैल्यू नहीं जीरो है। फरमाया एक दाना लिन्नासी हिसाबुहुम व हुम फी गफलतिन मुरिदून। हिसाब दा दिन करीब आ रहा है लोगों के हिसाब दा दिन करीब आ रहा है। हजरत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु कौन उस्मान है जिन्हों दुनिया दे उत्तरी अल्लाह पाक ने जन्नत दियां बशारतां दे दित्तियां ने। जदों भी कब्र दे करीब गुजर हुंदा है सारों की तार रोन लग पैंदे ने अल्लाह दे अजाब तो बड़ा डर लगदा है। इस तरह ही नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने
فرمایا اپنی آخرت دی فکر کرو اپنے رب نو نہ بلاو ویرا اے دنیا عارضی ہے اے دنیا تے دو دن دی زندگی ہے چند دن دا سامان ہے تے ویرا میں آنا ہونا اے صدا حسن دا شباب انج نہیں رہے گا اے حسن دیاں لالیاں انج نہیں رہن گیاں چند سالاں دی گل چڑیاں پہ جانی آئی تے جسم لمک جانا آئی چند سالاں دی گل اے حسن تیرا مدم ہو جانا آئی چند سالاں دی گل اے جوانی دیاں طاقتاں مک جانیاں نے چند سالاں دی گل تیرے جوانی دیاں طاقتاں مکن والیاں نے ایک وقت ہونے والا ہے اکھان دی نظر دی بنائی ختم ہو جائے گی ایک وقت ہونے والا ہے تو چلن تو مدور ہو جائیں گا تو چلن تو پریشان ہو جائیں گا خدا را آج جوانی گیا والی گزار خدا را آج جوانی خدا دی اطاعت کر کے گزار آج جوانی بے حیائی تو پاک کر کے گزار آج جوانی گزار تے نبی دے صحابہ کو گزار یار میں آنا ہونا بندے کولوں کسے مہمان نے آنا ہوئے کسے دوست نے آنا ہوئے تے بندہ اپنے آپ نو پاک صاف کر دے کر دی صفائی کر دے بن ٹھن کے مل دے آخری گل توجہ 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 پورے میدان چھوڑ جے میرا کدی تصورات دی زندگی چ آ کے ویکھے آئی رب نو تے پہلی بار ملنا تے ایڈا ہی ناپاک ہو کے ملے گا رب نو تے پہلی بار ملنا ایڈا ہی گندا تے پلیت ہو کے ملے گا رب نو تے پہلی بار ملنا تے ایڈا ہی گناہاں دے لت پت ہو کے ملے گا کی منہ کھائیں گا رب نو جا کے کہ اللہ جی ساری عمر تیریاں بغاوتیں کردا رہیا نا میرا کوئی گل نہیں 30 سال 40 سال نافرمانیاں اندر گزار دیتے نہیں کوئی گل نہیں نوجوانا تو تے رات نو موبائل کر کے سو جانا ہے تو تے رات نو گناہ کر کے سو جانا ہے لیکن اللہ رب العزت آواز لاندے نے او بندیا آجا مانگ لے جو کچھ چاہنا ہے میں رب ہاں تیرا کیوں شرمانا ہے او بوئے غیران دے کیوں جانا ہے پڑھو لا الہ الا اللہ تے کتے اللہ جی آواز لاندے نے میری رحمت دا دریا وگدا دریا بھی بے بغا وگدا او میرے بوے آگے او میرے بوے آگے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ فکر آخرت تے آخری 2-3 اشعار سنا کے اپنی گل نو مکمل کرنا ہے ہو ٹر جانا گھر دے پیارے نے بیڑا پھپیا پھبایا رہ جانا ٹر جانا گھر دے پیارے نے بیڑا پھپیا پھبایا رہ جانا وہ تیرے دیاں پتراں رول جانا یاراں بل دیاں بل جانا اڈ جانا پنچھی تیرے نے اڈ جانا پنچھی تیرے نے بوہا کھلیا کھلایا رہ جانا ہو جدوں یار محفل سجا بن گے ہو جدوں یار محفل سجا بن گے تیری یاد چ آنسو بہا بن گے اوے گلاں یاد تیریاں آون گیاں
نقشہ بھول دیاں بھول جانا ٹر جانا گھر دے پیارے نے بیڑا پھبیا پھبایا رہ جانا۔ آج موقع ہے اللہ پاک نو راضی کر کے جاؤ۔ دنیا تے آن دا مقصد بھی ہے یہ کہ اپنے اللہ پاک نو راضی کریے، اپنے اللہ پاک نو منائیے۔ میں دعا گو ہاں کہ اللہ پاک سانو سارے نو اپنی آخرت دی فکر کر کے او دی تیاری کرم دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ ٹر جانا گھر دے پیارے نے بیڑا پھبیا پھبایا رہ جانا ٹر جانا گھر دے پیارے نے بیڑا پھبیا پھبایا رہ جانا۔ او تیرے دیاں پتراں رول جانا یاراں بھول دیاں بھول جانا اڈ جانا پنچھی تیرے نے اڈ جانا پنچھی تیرے نے بوہا کھلیا کھلایا رہ جانا ہو جدوں یار محفل سجا بن گے ہو جدوں یار محفل سجا بن گے تیری یاد چ آنسو بہا بن گے اوے گلاں یاد تیریاں آون گیاں نقشہ